گوشت پکنا چاہیے حلال کمائی تیرا خامد جتنی لے آ رہے ہے اندے تے اللہ دا شکر ادا کر خدا دی قسم حلال غذا کھا کے حلال کمائی لے آئے حلال غذا کھا کے ماں اپنی چھاتی دا دودھ اپنے بچے نو پلا رہی ہے پھر نظارہ دیکھی تیرا بچہ کس انداز نال دنیا میں زندگی گزارے گا حضرات حلال آپ بھی کھانا ہے اپنی اولاد واسطے حلال دا انتظام کرنا ہے ان بچہ تانتا ہندہ بچپن تو لڑک پن والا رہے ہے اجے بچے نو تو سمجھانا ہے بچہ میاں تیرے پیار دا محتاج ہے بچہ تیری محبت الفت دا محتاج ہے ماں باپ نو چاہیے اپنے بچیاں نال محبت کرے ماں باپ نو چاہیے اپنے بچیاں نال پیار نال پیش آئے ہر وقت بچے نو ڈانٹنا نہیں چاہیے ہر بچے ہر وقت اولاد ہے او میاں مار تاڑ نہیں رکھنی چاہیے ہر ویلے اپنی اولاد واسطے اپنی پیشانی تے غصہ ہی نہیں رکھنا چاہیے ہم ساڑھے ماحول اندر پتہ ہے کہ یہ باپ سارا دن اگر محنت کمائی کر دے مشقت کر دے کدھرے کاروبار وچ گھاٹا پہ گیا ہے یہ تے نظام قدرت دا کدی تجارت اندر فائدہ کدی تجارت اندر گھاٹا کدی نقصان ہو جاندے کدی نفع مل جاندے کدی یاراں سجنا اندر بندہ اچھی بول پیندہ ہے بار معاشرے وچ رہ کے انہوں سارے دن دا غصہ اپنے گھر والیاں تے نہیں کڑنا چاہیے آئے جناب گھر آندے ہیں سلام بھی نہیں بلایا اندر داخل ہوندے باپ آندے ہیں دروازہ زور دی توڑے ہے آندے ہیں دروازے تو قدم رکھ دے ہم اندی گرجدار آواز نال باپ بول دا بے ہے خدا دی قسمیں کہیں کرا دے ایسے واقعات کہ بچے بیچارے باپ دا پتہ اینے بجے باپ نے ڈیوٹی تو آنا ہے کارخانیوں آنا ہے دکان تو آنا ہے بچے پہلے ہی چھپ دے پھر دینے باپ دے خوف نال باپ دے ڈر دی وجہ نال بچے گھر میں چھپ دے پھر دینے حالاں چاہیے تیرا اپنی اولاد نال کریکے کار ایسا ہوئے تیرا پیار ہے تیری محبت ایسی ہوئے کہ بیٹے تے رام تک دے ہون کڑی تے بیکتے ٹیم انتظارہ کر دے ہون میرے ابو دے آن دا وقت ہوئے ہے تیرا پیار ہوئے گا تے بچہ ضرور انتظار کرے گا تیری محبت ہوئے گی اپنی اولاد دے نال اولاد ضرور انتظارہ کرے گی میرا ابو آئے تے میں اکھے ود کے اپنی ابو واسطے دروازہ کھولا انتظار اولاد کرے گی پہلے تو پیار دیویں گا محبت دیں گا اپنی اولاد نو پھر اولاد دی میں دروازہ کھولنا ہے اور رب ذوالجلال دی قسم ہے جنہ ماں پیاں نے بچیاں نو پیار دیتا ہے محبت دیتی ہے اخوت دیتی ہے نا اونا کراندر تے بچے جھگڑ پیندے نے آج ابو نو پانی میں جا کے پلانا ہے آج ابو دی پیرا وچو جتی میں جا کے اتارنی ہے اوتے تے بچے ود ود کے خدمت واسطے کوشش کر دینے آندے نے آج ابو دے کپڑے میں پیش کرنے نے تو جاندہ ہے ابو نو پانی میں پلانا ہے ایک آندہ ہے ابو واسطے کھانا جو میں لے کے جانا ہے ایک کیڑے بچے کیڑی اولاد جنہ نال ماں پہ پیار پہ کر دینے باپ محبت پہ کر دائے حضرات باپ نو چاہیے اولاد نال محبت کرے اولاد نال پیار نال پیش آئے بار دے جتنے غم دکھ نے بار چھڑ کے آ جائے تیرے معصوم بچے دا کی گناہ ہے تیری معصوم بیٹی دا تے کوئی گناہ نہیں بیٹی تے بیٹا تے نہیں آمدہ تیرا کاروبار نہ چلے بیٹا تے نہیں آمدہ تیری فیکٹری کارخانہ نہ چلے بچے تے آمدے ہی نے اللہ میرے ابو دے کاروبار وچ برکتہ پا دے اے زندگی دے معاملات نے
اگر میرے بھائی کوئی کسے ویلے بندہ پریشانی وچ بھی ہے تے اپنی پریشانی باہر آئے کر آئے تے آندیاں بچیاں نو کلیجے نہ لائے بچیاں دے منہ چمے بچیاں دی متھے دی پچھانی تے بوسا لوے پیار کر اے تو تے میں ہی نہیں اللہ پاک نے کی فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ اللہ پاک نے نبی پاک نو تواڈے میرے واسطے نمونہ بنایا ہے تواڈے میرے واسطے اللہ نے اپنے نبی نو نمونہ بنایا ہے ان ویک اللہ دے پاک نبی بچیاں نال پیار بھی کیتا ہے بچیاں نال محبتہ بھی کیتیاں نے بچیاں دے چہریاں تے بوسے بھی دیتے نے اقرا بن حابس رضی اللہ تعالیٰ عنہ ایک دن نا میرے آقا دے کول بیٹھے نے تے اللہ دے پاک نبی نے اپنے نواسے حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ نو انج اپنی گودی وچ بیٹھایا ہے تے آپ انہوں بوسے دے رہنے حضرت حسن دا چہرہ چم رہنے اسے آپ بھی اندے اللہ دے نبی جی میرے تے 10 بچے نے میں تے کدی انج نہیں چمیا میں تے کدی سونے انج نہیں چمیا آج ساڑھے معاشرے اندر بھی بعض لوگ کہہ دیں نے اگر کسے باپ نو ویکھے بچے نو کلیجے نہ لگایا کسے باپ نو ویکھے بچے نو گود اندر بٹھایا کسے باپ نو ویکھے بچے دے اینا پھول وگرے رخسارہ تے بوسے دیم دیاں او جیڑا آپ پیار نہیں کردا جیڑا آپ اپنی اولاد نال محبتہ نہیں کردا او پتہ ہے تنزیہ طور تے کی آمد ہے تیرے کر کوئی چرج منڈا پیدا ہوئے ہے تیرے کر کوئی چرج بچی آگئی ہے ہر ویلے چومدہ ہی رہنا ہے ہر ویلے نہ دے نخرے پورے کرنا ہے ناؤ میرے آئے پھول دیتے نہیں رب نے سنگن واسدے پھول دیتے نہیں رب نے چمن واسدے پوچھ جنہ دے کراں ویچے کھلے ہی کوئی نہیں جنہ دے کراں ویچے بچیاں والے گلاب دے پھول نہیں کھلے چمیلی والے بچیاں دے پھول نہیں کھلے اونا نو پوچھنا صحابی کہیں دے اللہ دے نبی جی میرے تے 10 بچے نے میں تے جنہیں پیار کردہ میں تے جنہیں چمدہ تے میرے نبی نے کی فرمایا لا یرحم لا یرحم جیڑا بندہ رحم نہیں کردہ اوندے تے بھی رحم کیتا رحم نہیں کیتا جاندہ لا یرحم لا یرحم جیڑا رحم نہیں کردہ اوندے تے بھی رحم نہیں کیتا جاندہ میرے آقا نے ایک دن سے ترائی اپنے نواسے نو چم رہنے ایک پینڈ تو بندہ دیہاتی آیا ہے اللہ دے نبی میں تے کدی میری بھی اولاد بچے نے اسائنج کدی محبتہ پیار نہیں کی دیاں جمیں تسی کر رہے ہو میرے نبی نے کی فرمایا اگر تیرے دل وچوں اللہ نے رحم کڈ دیتا ہے تے میں محمد کی کرا تو نہیں پیار کردہ تو اپنی اولاد نال محبتہ نہیں کردہ تیرے دل وچوں رب نہیں رحم نو کھچ لے آئے تے پھر میں محمد کی کرا پتہ لگے اب بچیاں دے نال ماں باپ نو محبت کرنی چاہی دیئے او لوگوں میرے نبی دی چھلک ویکھ لے اپنے بچے نال محبت دی 2 بیٹے تے مکے وچی فوت ہو گئے عبداللہ تے قاسم مکے وچی فوت ہو گئے میرے نبی دا تیسرا بیٹا جناب ابراہیم رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دا اے بیٹا مدینے آکے فوت ہوئے ہے تے بچے دی عمر 18 مہینے دی ہو گئی ہے 18 مہینے دا
بچہ ہو گیا ہے۔ ابو سیف لوہار دے گھر ان دی بیوی جیڑی ہے میرے نبی دے بیٹے نو ابراہیم نو دودھ پلا رہی ہے۔ عرب اندر رواج سی بیبیاں بچیاں نو لے جاندیاں، دائیاں لے جاندیاں، پنڈاں وچ لے جا کے دودھ پلاندیاں۔ ابو سیف لوہار دی گھر والی میرے نبی دے بیٹے ابراہیم نو دودھ پہ پلاندی ہے۔ اللہ دے نبی گئے بچہ بیمار ہے، گل محبت دی کر رہا، گل پیار دی سنا رہا نا۔ میرے نبی انجتھا تے چھوک لئے اپنے 18 مہینے بچیاں نو نہ کور کور کے ویکھیا کر بیٹے وال، نہ میاں سخت آوازہ نل بلایا کر بیٹیاں نو، پیار دے محبت دے نہ پھلا نو، اے نہ نرم گوشیاں نو پیار دے دے۔ میرے نبی نے انج ہتھا تے چکیا ہوئے ہے، بیٹے ابراہیم نو ہتھا تے چکیا ہے، 18 مہینے دا بیٹا ہے تے اللہ دے نبی دے ہتھا دے وچی موت دا سنے آگے ہے۔ اے بچہ فوت ہو گیا ہے، ہتھا وچ بچہ اللہ نو پیارا ہو گیا ہے، گل محبت ہے تے میرے نبی دی اکھاں وچوں چھم چھم آنسو ڈگن لگ پینے۔ بچے دی موت دا منظر ویکھ کے تے اللہ دے نبی رون لگ پینے۔ پیار جو بڑا ہے، محبت بڑی ہے تے میرے آقا رون لگ پینے، اکھاں وچوں آنسو ڈگن لگ پینے۔ تے صحابی کول کھلوتا ہے، آندہ ہے اللہ دے نبی جی سانو تے منع کر دے اور رونا نہیں چاہی دا، تے آج ابراہیم فوت ہویا ہے تے سونے آپ رو لگ پہ ہو۔ تے میرے آقا نے فرمایا میرے صحابہ اکھاں دا رونا صبر دے خلاف نہیں دے، اکھاں دا رونا اے تے صبر دے خلاف نہیں، تے میں پھر کیوں نہ گواہ نبی کیوں نہ روندہ، جے میرے بچے واسطے میرا دل ہے، تیرے بچے واسطے تیرا دل ہے۔ آج میرے بچے نو ذرا تکلیف آ جائے، میرے بیٹے نو ذرا دکھ آ جائے تے میں نو آرام دیاں نیندہ بھول جاندیاں نے، تیرے گھر تیرے بچے نو ذرا تکلیف آ جائے، چوٹ آ جائے، تیریاں آرام دیاں کڑیاں مک جاندیاں نے، تے یار دل تے رب نے میرے محمد دے سینے وچ بھی رکھے آئے، اس دل اندر پھر محبت رب نے اولاد دیاں کنیاں پائیاں، اکھا دے آنسو ڈول رہنے، پر میرے نبی اس موقع دے زبان وچوں کوئی ایسا جملہ نہیں بولیا جیڑا صبر دے بھی خلاف ہوئے۔ آخر قبر وچ بھی بچے نو رکھے آئے تے آخری ویلا ہے، کنی کو محبت ہوئے گی، پیار ہوئے گا۔ میرے نبی نو اپنے پیارے ابراہیم پتر دینا آخری ویلا قبر وچ رکھن لگے نے، تے آقا فرماتے نے مینوں ذرا میرے ابراہیم دا موہی وکھا دیو، مینوں ذرا میرے ابراہیم دا چہرہ ہی وکھا دیو۔ پھر اکھا ڈول جاندیاں نے تے میرے آقا گھر آئے تے ابراہیم دی ماں ماریا گتھیا بھی رو رہی ہے، 18 مہینے دا بچہ جدو گودی وچوں جدا ہو جاندہ ہے، اکھا تو دور ہو جاندہ ہے، تے او پھر ماواں نو ہی پتہ ہے، ماواں دے دلا دیاں بہارا رب بھی جاندہ ہے۔ میں پہلے آکھے ہے اولاد دیاں محبتاں دا انہوں کی پتہ ہے، جندے کر اولاد دے پھولی نہیں کھلے، اولاد دے پیار دا انہوں پلا کی پتہ ہے، جنہیں اولاد دا چہرہ حسدہ ویکھے ہی کوئی نہیں۔ تے میرے آقا تشریف لے آئے تے حضرت ابراہیم دی ماں رو رہی ہے، تے آقا فرمان دینے اے ابراہیم دی ماں پریشان نہ ہو، صبر کر جا،
18 مہینے دا بیٹا دنیا تو چلا گیا ہے تے تیرے بیٹے نے اجے دودھ دی مدت بھی پوری نہیں کی دی تے ماریا کتیا نو میرے آقا فرماندے نے اے میرے ابراہیم دی ماں پریشان نہ ہو، میرا تیرا بیٹا ابراہیم رب دی جنت میں چلا گیا ہے تے اللہ نے جنت اندر ایک دائی مقرر کر دیتی ہے جڑے ساڑھے بیٹے نو دودھ پہ پلان دی ہے، بیٹا جنت میں چلا گیا ہے۔ اے ام ابراہیم نارو جے گودی وچوں پتر چلا گیا ہے تے اللہ نے تے جنت دی دائی مقرر کر دیتی ہے، او پہ دودھ پلان دی ہے۔ حضرات میں دس رہا ہوں بات لمبی نہ ہوئے، وقت بڑی تیزی نال پہ گزردا ہے، اپنے بچیاں نال پیار کریا کر، اپنے بچیاں نال محبت کریا کر، بچے نو تو پیار دے کے ذرا وے پھر بچہ تیری کتنی عقیدت اپنے دل وچ رکھ دے، ماتے سمجھ کے میں جاواں تے میری آواز سن کے بچے خوف زد ہو جان، وہ لک دے نہ پھرن، چار پائیاں دے تھلے نہ چھپ دے پھرن۔ میاں کمال تیری سیرت دا، کمال تیری زندگی دا اے وے کہ تو دروازے تے جائے بیٹے اولاد نو تیری آمد دے وقت دا پتا ہوئے، تیرا پیار نے محبت نہیں ہے کہ بچے سارے دروازے تے اکے کھڑے ہومن، میرا ابو آگے ہے، ساڑھا ابو آگے ہے۔ ایمان نال سوچنا جدو اسی محبت دے مانگے پیار دے مانگے، اے بچے دروازے تے کھڑے ہون انتظار کر دے ہونگے تے تو سارے دن دا دکھی بھی ہوئے گا تے واری واری جدو بیٹے آکنگے ساڑھے ابو جی آگئے، کوئی ادھرو چمبڑ دے تے سلام علیکم کہندہ ہے، کوئی بیٹا ادھرو آمدہ ہے تے سلام بلاندہ ہے، اور دروازے دی تلی تے تیرے سارے دن دے دکھ تے غمی ختم ہو جانگے۔ بارے بات او دو پیدا ہوئے گی جدو اسی اپنی اولاد نو پیار دے وانگے، اسی اپنی اولاد نو محبت دے وانگے۔ میرے محبوب پیغمبر پیار دیتا ہے اپنی اولاد نو، میاں محبتہ دیتیاں نے اپنی اولاد نو، اور یارو میرے آقا دے اس انداز نال بچیاں نال پیار کر دے۔ حضرت انس رضی اللہ تعالی عنہ فرماندے نے اللہ دے پاک نبی بچیاں نال مصافے کریا کر دے، انصار دے بچے انج کھلوتے ہوندے، آقا تشریف لے آندے، اللہ دے نبی اپنے بچے نہیں صحابہ دے بیٹے امتیاں دے بیٹے نے، اور لوگوں پتائے جایا اپنے بچیاں نال بھی پیار تے محبت کرنی چاہی دیئے، دجھے بچیاں نال بھی پیار محبت کریا کر۔ اللہ دے نبی بچیاں نال مصافہ کر دے، اللہ دے نبی آپ بچیاں نو سلام بولان دے، میرے پاک نبی بچیاں دے سر دے نبوت والا شفقت والا ہاتھ پھیریا کر دے۔ حضرات ان میں تو کر جانے اسی پتہ کی سمجھنے اللہ میں ان بیوی نو سلام بولاواں، میں اپنے بچیاں نو سلام بولاواں، ناؤ گمبلیا یارہ نو سلام بولانے، دوستہ نو سلام بولانے، جنہ نال تیرا دنیاوی کاروبار ہے انہاں نو تے سلام بولانے، انہاں واسطے سلامتی دیاں دعاواں پہ کرنا، تے جیڑی بیوی گھر بیٹھی ماپیاں نو چھڑیا تیرے واسطے، پائیاں نو چھڑیا ہے تیرے واسطے، اپنے عزیز و اقارب نو چھڑیا ہے تیرے واسطے، اس بیوی نو آگے سلام کیوں نہیں بھولاندا، ان دے واسطے رب کولو سلامتی دی دعا کیوں نہیں کردا، اے جڑے معصوم بچے نے انہاں واسطے رب کول سلامتی دی دعا
دعا کیوں نہیں کردا؟ کر جائے تے بچیاں نو سلام بلایا کر جائے تے بچیاں نو کلیجے نال لایا کر، کدی بچے نال کھیلیا کر۔ او لوگوں میرے نبی تو ود کے اچھی شان تے مقام والا کون ہو سکتا ہے؟ میرے نبی حسن و حسین نال کھیلیا کر دے، حسن و حسین نو کندیاں تے اٹھا کے چل دے۔ میرے نبی تے نماز دی حالت اندر سجدے پہنے حسن و حسین نبی دی اے کنڈ پاک تے بیٹھ جاندے۔ اینا نواسیاں دی محبت اندر میرا نبی نماز دا سجدہ لمبا کر دیندا، لیکن اپنے نواسیاں نو سجدے دی حالت اندر اپنی کنڈ پاک تو نہیں سن اتار دے۔ یار کیوں نہیں اپنے نبی دی زندگی نو اپنے واسطے نمونہ بناندا؟ کیوں نہیں پیغمبر دی سیرت اپناندا؟ محبت کر، پیار کریا کر۔ ان بچہ بولن دے قابل ہو گیا ہے، بچہ چلن پھرن دے قابل ہو گیا ہے۔ حق کیے ماں باپ دا اللہ اللہ، بچہ بولن لگے ہے، بچہ زبان پٹن لگے ہے، تے ماں دا حق بند ہے بچہ گودی وچ بیٹھا ہے، انہوں پڑھائے بیٹا پڑھ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ بچہ پڑھے گا لا الہ الا اللہ، بیٹے نو کہہ میری ماں رب دا واسطہ دے کے کہواں گا۔ بچہ چھوٹا جیا گودی اندر بٹھا گئے، اے موبائل ہاتھ وچ پکڑ کے فیس بک چلا کے ڈرامے نہ دکھایا کر۔ او ڈرامہ جنج دا بھی ہوئے، او مزاحیہ ڈرامہ ہوئے، کس طریقے دا بھی ہوئے، اپنے بیٹیاں نو اے نہ سکھلایا۔ آج دے بچہ انہوں نہیں پتا ایک ہی چیزے، لیکن بچے نلا اور بچے نکال ہوندے نے، جو ویکھیا بچہ ہوئی نکل لا لیندہ ہے، انجی کرے گا۔ حق بندائی اگر چاہنی ہے بچہ تیرا فرما بردار ہوئے، اگر ماں میری چاہندی ہے بچہ تیرا اطاعت گزار ہوئے، میرا ویر چاہندہ ہے بچہ میرا فرمان بار ہوئے، پھر بچے دی تربیت زور دے، بچے دی تربیت تیرے کم آ جائے گی۔ بچہ بولی بولن لگے آئے، انہوں کہے بیٹا لا الہ الا اللہ پڑھ، اللہ اکبر پڑھ۔ بچہ بولن دے قابل ہو گئے آئے، انہوں سے بچے نو رب دی توحید تو آگاہ کر۔ اے میرے بیٹے اللہ ہی کوئی پیدا کرنے والا ہے، اللہ تو علاوہ کوئی حاجت روا، کوئی مشکل کشا نہیں۔ اے میرے پتر میرا رب ہی تیرا رب ہی تینوں دنیا تے لے آن والا، رب ہی اکھاں دین والا، رب ہی ہاتھ دین والا۔ پترہ جنہ ہاتھا نال پکڑنا ہے، اے ہاتھ میں نہیں دیتے میرے رب نے دیتے نے۔ ماں اے سمجھائے تربیت کرے، بیٹا جنہ پیرن نہ تو چلنا ہے، اے تیرے پیر میں نہیں بنائے، اے تیرے پیر تیرے میرے رب نے بنائے۔ اے میرے بیٹے جنہ اکھاں نال میرا چہرہ مکھڑا وینا پیا ہے، اے اکھاں تینوں میں نہیں دیتیاں، اکھاں میرے رب نے دیتیاں نے۔ اے دل و دماغ میرے رب نے دیتا ہے، اے ساریاں نعمتاں رب نے دیتیاں۔ پترہ جس کوٹھی مکان وچ بیٹھے آ، اے ساڈی محنت دا نتیجہ نہیں، اے عطا عرش والے رب دی ہے۔ باپ بیٹا بیٹے نو باپ سمجھائے، ماں سمجھائے، اولاد واسطے پہلی درسگاہ ماں دا گود ہویا کر دیئے۔ رب دی میاں رب نال اندہ تعارف کروائے، رب کون ہے، رب دا رسول کون ہے، دین کیڑا، اسلام کیڑا ہے۔ جدو ماں سمجھائے گی، آئے آئے کتھوں ماں تلاش کرا جیڑیاں اپنے بیٹے نو دودھ پلان تو پہلے خدا دی قسم وضو کر
کر لیا کر دیا میں بچے نو دودھ پلا لگی باوضو ہو جاواں ایسیاں ایسیاں اس دھرتی تے ماں گزر گئیاں نے ماں اپنے بچے نو دودھ پلا لگ دی ٹائم ہوندا کہ دودھ پلان دا وقت ہویا ہے ماں وضو کر دیا تے پہلے نفل پڑھ لیندیاں جنہ ماں نے نفل پڑھ کے بچیاں نو دودھ پلائے نے جنہ ماں نے وضو کر کے بچیاں نو دودھ پلائے جنہ ماں نے ذکر کر دیا بچیاں نو دودھ پلائے جنہ ماں نے قرآن دی تلاوت کر دیا بچیاں نو دودھ پلائے اور اللہ پاک دی قسم ہے جے ماں پیاری فاطمہ رب رب کر کے ذکر کر کے حسن و حسین نو دودھ پلائے تے اللہ نے پھر جنت دیاں سرداریاں بھی عطا کر دیتیاں نے اور لوگوں جنہ ماں نے بچیاں نو محبت پیار نال قرآن پڑھ کے سنایا ذکر کر کے سنایا پھر ان ماں دیاں گودیاں میں امام بخاری جیسے کھیلن والے بچے نظر آئے اونا ماما دیاں گودیاں تے اندر پھر امام مسلم جیسے بچے کھیل دے پیدا ہو گئے پھر اونا لوگاں دیاں جنہ ماں پیانے بچیاں واسطے حلال لکمدہ حلال لکمے دا انتخاب کیتا ہے اور لوگوں پھر اونا ماما دی گود وچ میرے علامہ احسان جیسا بچہ کے لے آئے میرے علامہ احسان رحمت اللہ علیہ جیسا بیٹا پھر کھیل دا نظر آئے کون علامہ احسان رحمت اللہ علیہ یہ تھے گجرہ والے مدرسے جامعہ اسلامیہ وچ پڑھ دے سر تے اونا دا باپ ہر روز سیال کوٹو کرو کھانا پکوا کے پیج دا سی مدرسے دا کھانا نہیں کھلایا اپنے کار پاکیزہ کمائی کھلائیے حضرات پھر اللہ پاک نے صلہ کتنا دیتا ہے او علامہ احسان الہی ظہیر تماغا پاکستان لاہور دے اندر ہویا علاج واسطے ریاض پہنچے نے فوت ہوئے نے تے میرے شہید دا جنازہ مسجد نبوی وچ پڑھیا جا رہے ہیں جنت البقیع وچ آرام دی جگہ مل گئی ہے حضرات اس واسطے ذرا محنت کر کوشش دے در اپنی اولاد واسطے انہوں نماز میرے نبی نے فرمایا جدو بچہ 7 سال دا ہو جائے انہوں نماز دی عادت پاؤ بیٹا نماز دی عادت پاؤ بیٹی نماز دی عادت پاؤ بچہ باپ نال مسجد وچ لے کے آئے بچے نو پتا ہوئے اے مسجد نماز پڑھن واسطے وے اے مسجد اللہ دی عبادت کرن واسطے باپ گھر وضو کر دے اپنے بیٹے نو کول کھلا رہے اے نہ کہہ کہ تم ہی کر لے میریاں بھی غفلتاں تہاڈیاں بھی غفلتاں لوگو اج غفلتاں دے نتیجے اولاداں بگڑ رہیاں نے آؤ اپنی اولاد تے احسان کر اپنی اولاد دی اصلاح تربیت کر وضو کرن لگنے پہلے اچھے طریقے نال وضو کر دیا بیٹے نو اپنے وال مخاطب کر لے بیٹی اللہ دی عبادت کرن واسطے تیاری کرنی ہے وضو کرنا نبی دی سنت ہے انج بیٹے پہلے بسم اللہ پڑھنا ہے پھر اس طریقے نال ہاتھ دھونے نے پورا وضو آپ کر دے نال بیٹے نو مخاطب ہے میرے بیٹے ہاتھ دھون دا وضو اندر نبی دا طریقہ ہے کرولی کرن دا وضو کر دیا میرے نبی دا طریقہ ہے ناکنوں پانی چاڑ دیا ساڑھے نبی دا طریقہ ہے چہرہ دھون دیا ساڑھے نبی دا بیٹے طریقہ ہے بازو دھون دیا وضو دے اندر ساڑھے نبی دا طریقہ ہے سر تے کنہ دا مسا کر دیا بیٹے ساڑھے نبی دا طریقہ ہے قدم دھون دیا ساڑھے نبی دا طریقہ ہے ایمان نال دستے صحیح جدو ایک ایک عذاب باپ دھون دے اپنے بیٹے نو متوجہ اپنے وال کر رہے ہیں ماں دھون دیئے وضو کر دیا اپنی معصوم 7 سالہ بچی نو اپنے وال متوجہ کر رہے ہیں تے پھر باپ پڑھ دے اشہدو اللہ الہ
अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीका लहू व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। पुत्र नूं भी आंदा बेटा अल्लाह दे नबी वुज़ू तो बाद कलमा पढ़दे सन। नाल समझा अपने बेटे दी तरबियत कर दिया। ये भी गल गए पुत्रा इंदा फायदा की होएगा। जेड़ा बंदा कलमा पढ़दा है वुज़ू करके एक मरतबा कलमा पढ़ लेंदा है अल्लाह उहदे वास्ते जन्नत दे अठे दरवाजे खोल देंदा है। किन्ने दरवाजे? अठे दरवाजे अल्लाह जन्नत दे खोल देंदा है। बच्चे नू लालच दिता जन्नत दा, बच्चे नू तरीका दसिया लाओ मेरे बेटे आओ अल्लाह दे घर वाल चलिए। उंगली पकड़िए 7 साला बेटे दी अपनी उंगली नाल लाए घरों वुज़ू करा लिया ते नाल नाल बेटे नू दसदा जांदा है बेटा एक कदम चुकिए। वुज़ू करके घरों मस्जिद वाल नमाज वास्ते जांदे आ कदम चुकने आ ते अल्लाह दर्जा बुलंद कर देंदा है। कदम चुकने आ अल्लाह गुनाह माफ कर देंदा है। पुत्र जिन्ने कदम चुक के जाना अल्लाह ने उन्ने दर्जे बुलंद करने ने, अल्लाह ने उन्ने गुनाह माफ करने ने। मस्जिद विच दाखिल हो लगे है बेटा नाल ते आप पहले सज्जा कदम रख ले आए ते आंदा पुत्रा ए नबी दा तरीका है अल्लाहुम्मा अफ्तह ली अबवाबा रहमतिका। अल्लाह दे नबी ये दुआ पढ़ दे सन। पुत्र तू भी ये दुआ पढ़ ले। अंदर बड़े आई है रब कोलो रहमत दा सवाल पे करदा है। एक नमाज ते आया ते एहो तरीका, दूजी नमाज वास्ते तैयारी कराई है ते ब्याप दा एहो तरीका। जरा ईमान नाल सोचिए अपनी सलाह कर जाइए। जेड़ा बाप ते जेड़ी मां 5 नमाज़ां ते एक दिन अंदर अपनी औलाद दी इस अंदाज नाल तरबियत कर दी है। मैं नहीं समझदा कि 2-4 दिन दे विच ही ओ बच्चा ट्रेन ना हो जाए। ओ वुज़ू करेगा ते बाप दी तरह, मां बेटी वुज़ू करेगी ते मां दी तरह। उन खिलार लिया भावें कुछ नहीं अजे आंदा बच्चा मां दे बाप दे नाल खलो गया। बच्चा आंदा है अल्लाहु अकबर, बेटा भी आंदा है अल्लाहु अकबर। हाथ चुके ने अल्लाह तू बड़ा है, बेटे भी आखिया अल्लाह तू बड़ा है। सीने ते बन्ने पुत्र ने बन ले, बेटे ने बाप ने अल्लाहु अकबर किया, रुकू चला गया। बेटा उवें ही करदा कर, मां जिवें कर रही है मासूम बच्ची उवें ही कर दी जा रही है। और चंद दिन तू मेहनत करके बेटे नू नाल ले आएगा। मेरी ये भैने बेटी ये माए चंद दिन बेटी ते मेहनत करके नाल खिलार के नमाज पढ़ाएगी ते जिंदगी वास्ते तेरे भी काम आ जाएगी ते मेहनत तेरी औलाद दे भी काम आ जाएगी। ऐ नेक औलाद दा तैनू फायदा होना है, ऐस नेक औलाद दा तैनू फायदा होना है। मेरे पाक पैगंबर हजरत मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अपनी औलाद दी तरबियत अच्छी करो ना। अच्छी तरबियत वेख ले, ये अंदाज बना ले। अपनी औलाद दे सामने झूठ नहीं बोलना। अपनी औलाद दी तरबियत कर, ऐ ते दीनी तरबियत ना, ऐ ते मियां हकूकुल्लाह वे तरबियत हो रही ने। किधरे वुज़ू दा तरीका है, किधरे नमाज दा तरीका दसिया जा रहा है। मेरे नबी दा तरीके कार वेख ले, सीरत वेख ले। हजरत अमर बिन अबू सलमा रजी अल्लाह तआला अन्हुम फरमाते ने मैं छोटा जिहा वां, मेरे नबी दी बीवी मां जी उम्मे सलमा रजी अल्लाह तआला अन्हा इन्हां दे पहले खामद विचों ए बच्चा है, बेटा है, बाद ते मेरे नबी नाल निकाह हो गया है। अज साडा पता है तरीका की है, ताई ते औलादा बिगड़ गई ने। असा औलादा दी तरबियत ने की थी, असा औलादा दी सलाह ने की थी। मां रोटी पकाइए छाबे विच पाई जा, जिथे बह के खाना ही खा ले। बच्चा जिथे दिल करदा
ہے بہ کے روٹی کھا رہے ہیں ماں نو نہیں پتا میرے بیٹے نے ہاتھ دھوتے نے کہ نہیں دھوتے باپ نو نہیں پتا میرے بیٹے نے ہاتھ دھوتے نے کہ نہیں دھوتے ماں تے باپ نو نہیں پتا میرے بیٹے کھانا کھان لگے ہیں بسم اللہ پڑھی ہے کہ نہیں پڑھی باپ نو نہیں پتا میرا بیٹا سجے ہاتھ نال کھانا کھا رہا ہے یا کھبے ہاتھ نال کھا رہا ہے جدوں پرواہی نہیں کی تھی ماں نے روٹی پکائی دے دیتی ہے نہیں ہو کملیا اب ایک تربیت اگر اچھی اولاد دی کرنا چاہنا ہے اولاد نو بہتر بنانا چاہندے ہو میں تے تُومی پھر اے نبی دی سیرت اپنا لے اماں جی ام سلمہ رضی اللہ تعالی عنہ دائے پیارا بیٹا ہے کہہ لگیا میں اللہ دے نبی دے نال انج کھانا کھان لگیا یہ بھی پتہ لگیا اللہ دے نبی بچیاں نال بہ کے کھانا کھان دے بچیاں نال بہ کے کھانا کھان دے بچیاں نال بہ کے کھانا کھلایا کر سیابہ تے اے پہ گیا ہے اے تی دی کولی وکھری ہے اے پتر دی پلیٹ وکھری ہے باپ دا گلاس وکھرا پیا ہے تی دا گلاس وکھرا پیا ہے خامن دا گلاس برتن وکھرا ہے اور ایک برتن اے بچہ کی کہندہ ہے میں اللہ دے نبی نال بہ کے کھا رہا نبی اپنے نال اے مسو بچے نو کھلا رہا لوگوں کیڑا نبی کوئی دنیا دام انسان نہیں دے ساری کائنات دے اور میاں شاہ ساری کائنات دا سردار بن کے آنے والا ختم نبوت دا تاج پہن کے آنے والا نبی اس بچے نو اپنے نال کھانا کھلا رہنے تے بچہ پتہ ہے کی آمدہ ہے میں کھانا کھان لگیا اللہ دے نبی نے میں نو کی کیا کھانا نبی نال کھانا پیا تے میرا ہاتھ جیڑا ہے وہ سارے برتن دے اندر گھوم دا پیا جی میں بچیاں دیاں عادتاں ہوندیاں نے کھانا کھان دیا کدی لقمہ سامنے لا لیا کدی لقمہ اگے لا لیا جے کوئی برتن وچ بوٹی اگے پئیے وہ دے اگو اٹھا لئیے لیکن ساڑی اسی تربیت کی کرنی ہے جدو اولاد نو نال بٹھا کے کھلانا ہی نہیں سانو کی پتا ہے بچہ کتھے ہاتھ پہ مار دائے تربیت کی تھی میرے پاک نبی نے آقا فرماندے نے اے بچہ اندر میں ہاتھ کو مارے ہیں وہ سارے برتن دے اندر اللہ دے نبی اتھے ہی روک دیتا آقا پتہ ہے کی فرماندے نے تربیت انج کر جی میں میرے نبی نے کی تھی ہے آپ فرماندے نے میرے پیارے بچے پیارے بیٹے اپنے وال مخاطب کرا گے اپنے وال متوجہ کرا گے بیٹے نو پتہ لگیا کسے بات دی دعوت بھی دینی ہے کوئی بات سمجھانی ہے تے اچھے طریقے نال اچھے لہجے نال محبت پیار نال ڈرونی آواز کر کے نہیں سمجھانا میرے آقا بڑے پیار نال پہلے اپنے وال متوجہ کیتا ہے تے پھر مخاطب ہو کے آقا پتہ کی فرماندے نے آقا فرماندے نے میرے پیارے بیٹے جدو کھانا کھانا ہے پہلے بسم اللہ کہنا ہے بیٹا جدو کھانا کھانا ہے پہلے بسم اللہ کہنا ہے بسم اللہ پہلے پڑھنی ہے تے بیٹا جدو کھانا کھانا ہے وہ دو اپنے سجے ہاتھ نال کھانا ہے اے تربیت ہو رہی ہے اے تعلیم میرا نبی بچے نو دے رہے آئے فرمایا بیٹا جدو بھی کھانا کھانا ہے وہ دو کھانا کھان لگیا پہلے بسم اللہ پڑھنی ہے اپنے سجے ہاتھ نال کھانا ہے تے پترا اپنے اگیوں ہی کھانا ہے اور بچپن وچ یہ دس دیتا ہے کہ جیڑا تیرے مقدر وچ اور رب نے تینوں دے کے ہی رہنا ہے پتر ادب وے احترام وے کہ اپنے اگوں کھانا ہے سارے برتن وچ ہاتھ نہیں پانا اس واسطے ساڈا بھی آ کے اولا
اولادہ والے ہو آج محنت کر جائیے اولادہ نو ضائع نہ کریے اے بڑے قیمتی تحفے جے اے بڑی قیمتی نعمت جے اولادہ بڑے قیمتی پھول نے اونا میری پہنا نو روندیاں جاگے وے جنہ کراں ویچے پھول نہیں کھلے اونا میرے ویرانو آنسو گرام دیا کدے ویکتے پھر قدر آئے گی جدو کھانا کھائیں تربیت کر تعلیم دے اپنی اولادنو بیٹا ہاتھ تو کے کھانا کھانا ہے کول بٹھا تے بیٹے نو کہہ بیٹا چھوٹے چھوٹے لقمے توڑ کے چبا چبا کے منہ وچ پھر حلق تو تھلے لے جانے نے بیٹا سجے ہاتھ نال کھانا ہے تے جے کھاندیاں کوئی لقمہ روٹی دا گر جائے تے آج ساڑھے معاشرے وچ پتہ ہے کیے آندے نے جی لقمہ گندی جگہ تے گر گیا ہے اینو نہیں کھانا نہیں ہو میرے ویرا میرے نبی دی تعلیم تے تربیت کیے لقمہ ڈگ پیندہ تے اللہ دے نبی چک دے آپ فرمان دے اینو چاڑ کے ایک کھال ہے اینو چاڑ کے اے شیطان واسطے نہ رکھ اور تینوں کی پتہ ہے جیڑا تیرے کھان دا لقمہ گر گیا ہے ان دے اندری رب نے تیرے واسطے برکتہ تے شفاواں رکھیاں ہوں اس واسطے اولاد نو کول بٹھا کے انہاں دی تربیت کرنی ہے انہاں نو تعلیم دینی ہے بیٹا سجے ہاتھ نال کھانا ہے اپنے اگوں کھانا ہے بسم اللہ پڑھ کے کھانا ہے تے جے بسم اللہ پڑھنی بھول گئے کھانا کھاندی ہے یاد آ گیا ہے تے پھر پڑھنا ہے بسم اللہ اولہ و آخرہ بسم اللہ بندہ نہیں پڑھدا اس بندے نال شیطان کھانا کھاندا ہے تے بیٹے دی تربیت ہوئے بیٹا جیڑا ساڑے باپ ساڑی ماں ہوا دا شیطان دشمن ہے ساڑا بھی دشمن ہے او پترا دشمن نو اپنے نال بٹھا کے نہیں کھلائی دا بسم اللہ نہ پڑھئے شیطان دشمن نال کھاندا ہے بسم اللہ پڑھاں گے تے شیطان نہیں کھاوے گا بغیر بسم اللہ دے جنہ کھانا کھا لے ہے بسم اللہ اولہ و آخرہ پڑھ لے ہے تے جنہ شیطان نے کھادا ہے او کھا کے الٹی کردہ دفع ہو جاندہ ہے اے آج تربیت دی ضرورت ہے حضرات تربیت کرا گے انہا بچیاں نو آج سمجھاوا گے انشاءاللہ قبر دی دیوار تک کو بات یاد رکھن گے اس واسطے دعاواں بھی کریا کر وقت ہو گیا ہے انہوں ہی میں انشاءاللہ ایسے ہی بات انہوں اگے اگلا خطبہ جمعہ دے اندر چلاوانگا نال بیٹیاں دا بھی تھوڑا جیا ذکر کرانگا اور تربیت دے حوالے نال آئندہ جمعہ اس تو اگے بعد انشاءاللہ نبی پاک دیاں دسیاں بڑیاں قیمتی باتاں آئندہ خطبہ اندر تربیت اولاد دے حوالے نال کرانگا اولاد دیتی ہے اللہ نے تے دل رہا دعاواں بھی ہر ویلے ڈانٹ دے نہ ریا کر مار کٹائی اور میاں سخت بولنا تے نہ ریا کر چھپ چھپا کے لک لگ کے گڑ گڑ کے عاجزی انکساری نال رب نو کیا کر والذین یقولون ربنا حب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما اللہ بیوی دی وجہ نہ رکھا نو ٹھنڈک دے دے اللہ جیری اولاد دیتیا ان دی وجہ نہ میری اکھا ٹھار دے رویا کر صرف ڈانٹیا اولاد نو ہی نہ کر اے اولاد واسطے دعاواں بھی کریا کر ربنا رب جعلنی مقیم الصلاة ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب اللہ میں نو تو آنو اپنی اولاد دی دین اسلام دے مطابق تربیت کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین